میں پتر قربان کر دے ماں 70 قدمہ تے ان بھیڑا حسین دیاں جی تے 4 قدمہ تے آئی دھی حسین دی اے ایڈی وفادار ہے حسین دیاں بھیڑا نال کھلو کے بھی ضربہ گندی رہی ہے حسین دی دھی نال کھلو شام غریباں اوکھی رات بی بی فضا دا سجا ہاتھ ترٹا ہویا ہا بندے اعتراض کرن لگ پوندے نا بندے اچ برداشت تھوڑی ہوندی ہے مسائب جڑا ہے پڑھین ہی نہیں ہوندا مسائب اوکھا تے 12واں پردے چ خون پیا روندا ہے مسائب اوکھا ہے تے تیرا چوتھا امام کفن چ بھی رات روندا رہیا جتنے سید ہو میں تواڈی کنیز دا پتر ہاں جتنی سید زادیاں ہو میں تواڈی نکرانی دا پتر ہاں اس جملے دی میں معافی دے بھائی جان جدو سید قیدا نبھا کے وطنہ تے آئے نا تے جناب حنفیہ آ کے آکھیا سجاد میری اماں فضا کے تھے فرمایا چاچا او مٹی تے پہ روندی ہے جناب حنفیہ سامنے آ کے دن اماں علی دے پتر دا سلام معافی دے وے تے ماتم بھی کر لوے دووے کمب دے ہوئے ہاتھ برکے چکٹ کے مدے ترہ کہہ دیئے پتر علی دا میرا بھی سلام جوان لفظ آیا نہ کرے جناب حنفیہ دی نظر بی بی فضا دے ہتھاں دے پہ گئی منہ تے ماتم کر کے دمہ چوکھیاں گلہ نہیں ایکو گل دا جواب دے تیرے ہتھاں دیاں انگڑا کے تھگئی ہیں آدھی ناروا میں علی دیاں دھیاں دے برکے بچا دی رہیاں میں ہر بازار ہر دربار اگے کھلو کے آپ جھل کے آدھی آئی نہ مارو مرحبا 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 اور مجلس جدو مک جائے اے میرا جملہ بھی کلے بے کے بزرگ جڑے ضرور یاد کرے آئے تے میرے حق دعا کرے آئے جتنیاں بھی زخمی ہویاں علی دیاں نوہ تے تیاں جتنے بھی نیزے تے تازیانے لگے نے علی دیاں نوہ تے تیاں نو بی بی فضا تو بچ بچ کے لگے جدو آن تے محمد دی ماں دے سامنے کو نیزے والے ہوندہ بھاج کے بی بی فضا ہوندے اگے ہو جاندی ہے کدی لاہور علی سائن اگے کدی بی بی کلثوم اگے تے جنت البقیع دے پاس منہ کر کے دیئے میرا وس نہیں پہ لگ رہا ہاں 13 ضرباں تو بعد 13 ضرباں تو بعد مر جاندہ تے آج لفظ میں نہ پڑھدا بندے آدھے نے شیعہ ماتم کرتے نے تے روندے نے لا الہ الا اللہ محمد الرسول اللہ علی ولی اللہ دی قسمیں سگر پورا لیا جیڑے خیمے دے اندر حسین بغیر اجازت تو داخل نہیں ہوندہ اس خیمے دے اندر شمر گھوڑے دے چڑھ گیا ہاتھ کھولو نوجوان ہاتھ کھولو اس خیمے دے اندر شمر گھوڑے دے چڑھ کے آیا بی بی فضا دی نظر پئی انج واگ ہاتھ پاکا دن تیرے تے اللہ دی لعنت ہوئے تیرے یہ دی جرت تو اس خیمے دے اندر آگے ہیں اگے کیڑا ظلم ہے جڑا تسا نہیں کیتا ماما دے سامنے پتر مارے بہنہ دے سامنے بھرا مارے سیریاں والے گانیاں والے مہندی والے مسلان دے تسا جھوڑی وچ پتر مارے شمر اگے کیڑا ظلم رہ گئی 2:17 میں شام غریبہ پڑھیں اور ان 2:17 دے سارا مسائب ہے بی بی فضا نے جو واگ ہاتھ پایا اس بے غیر سارے کو شمر تے لعنت
اس تلوار دا نیام ماریا بی بی فضا دا سجا ہاتھ ترٹ گیا. بی بی فرمایا تو کیوں اس خیمے دے اندر ہے؟ بکواس کر کے دا جنو سال 18 تساں برکیاں وچ کیتا پال کے آپ جوانے دسو جلدی کیڑے خیمے وچ ان دی شادی دا سامان. ہائے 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 ہائے. پارا دیتا اوکھا دیتا 11 دا دن چڑھیا گنڈ زیوران دی آئی ہر بی بی دے ہتھاں چکڑیاں علی دی دھی پائیاں آخر تے سین فضا دن دھی علی دی ہن میرے ہتھاں چکڑیاں پا. اما انہاں ہتھاں چ کیویں کڑیاں پاواں جنہاں نال حسین کھڈاندی رہی ہیں، جنہاں نال عباس کھڈاندی رہی ہیں، جنہاں ہتھاں نال میرے سامنے قرآن دے ورق پھول دی رہی ہیں. 11 محرم ہائے ہائے اب بے درد زمانہ، اب بے درد زمانہ. سارے پتر پرا بے کفن دھوپ تے چھڑ کے ٹر پئی علی دی دی. وین کروں بھائی جان راضی روے. قافلہ ٹر پیا ٹردیاں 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 اٹھ دی کنڈ تے بیٹھی آئی نا سین فضا اے انج جناب سجاد دے پیران تے نظر پئی خون جاری تلیاں پھٹ گئیاں. اٹھ دی کنڈ تو بی بی فضا اپنے آپ نو زمین تے گرائے. سیدہ دا اماں میں امامہ میں جاننا تساں جھڑے نہیں. ہاں سجاد میں جھڑی نہیں، میں اپنی مرضی نال لتھیاں. اماں میں پوچھ سکتا اٹھ دی کنڈ تو زمین تے کیوں آئے ہو؟ بی بی آدھی سجاد ہاشمیہ دی نسل چ تیرے تو وڈا نفیس کوئی نہ. بی بی آدھی سجاد اج بھی وہ ویلا یاد ہے جس دن تو پہلا قدم زمین تے رکھیا ہا تیرے دادے علی زمین تے روئی وچھائی آئی. سجاد اور روئی میں فضا اپنے ہتھاں نال وچھائی آئی. سجاد آج بھی ویلا یاد ہے وسدے ویلے تیرے پیو حسین تیرے کولو خط لکھوایا ہا. سجاد میں اکھا نال ویدی رہی آج خط مکمل نہیں ہویا تیریاں انگلائیں جو خون جاری ہو گیا. سجاد میں آپ موقع دی گواوا ادھی راتی اٹھ کے تیرا پیو تیرے ہاتھ چم کے آدھا قلم نہ چاہ سکدا توک کی میں چیسے. صدقے بھائی صدقے بھائی صدقے بھائی صدقے پتران دی زندگی ہوگی. سجاد تیرے تو بڑا نفیس ہاشمیہ دی نسل چ کوئی نہیں. سجاد ایک واری اپنے پیران دیا تلیاں ویکھ پھٹ گئیاں نہیں. سجاد میں تیری حالت برداشت نہیں کر سکتی. سجاد میں اوکھا تو ان پالیا ہے. ایک میری گل من تو باکر نو لے کے میرے آلے معامل تے چڑھ ماں دے معامل دی مہار میں نو دے چا. سجادہ دے نہیں دادی تو ضعیف ہے میں جوانا. دادی تو ضعیف ہے میں جوانا. بھائی جان میرے حصے دی آج دی مجلس اس لفظ جباندے. سجادہ دن دادی تو ضعیف ہے میں جوانا تو ضعیف ہے میں جوانا. بی بی آدھی سجاد ساڑھے سجے کھبے کونے. سجادہ دا دادی کوئی اکبر دا قاتل کوئی چاچے غازی دا قاتل کوئی اصغر دا قاتل کوئی باب حسین دا قاتل. بی بی آدھی سجاد نہ قاتلہ تو پوچھ لے اس ویلے زیادہ ضعیف تو ہے یا میں. بی بی آدھی کمر جھک گئی داڑھی رنگ بدلا گئی. مرحبا
مرحبا مرحبا مرحبا. درجات بلند ہون. سید شہزادہ حسین شاہ کبیر علیہ اے جملہ او پڑھ دے ہوندے ہیں. ملکہ زنجبار بی بی فضا 18 بھراواں دی بہن دے معامل دی مہار نپیے تے ٹر پئیے. اگے آ گیا اوکھا پینڈا, اگے آ گئی ہے پہاڑی اچھی جا آ گئی ہے. سید پڑھ دے ہوندے آئے بی بی فضا نے علی دی دھی دے معامل دی مہار اپنی کمر نال انج بدیے. مہار کمر نال بن کے بی بی فضا سفر کر دی رہی ہے جنت البقیع الوے کیا دی محمد دی دھی میری نوکری قبول. واہ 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 واہ. محمد دی دھی میری نوکری قبول کریں. آ گئی اس جات جتھے آمن دے لائق دیاں کوئی نہ ہیں. ایک رسی تے ساریاں قید. مجلس مک جائے کلا بے کے سوچی جنہ بیبیاں دے قد وڈے آئے انہاں دی تنے بگئی تے علی اصغر دی بہن. قیدی تے چاچا جی سارے اوکھے ہیں مگر علم دی قسم ہے سب تو زیادہ اوکھے دو قیدی ہیں. مردائیں چو جناب سجاد بیویاں چو بی بی رباب. اوکھے اس وجہ تو آن پیو نال پتر قیدیا ماں نال دھی قیدنائی. ہاتھ مارنا سینے تے ہاتھ مارنا سینے تے. ایک رسی ہے ساریاں قید سب تو اگے سین فضا. فرشت پیش ہے یہ کربلا دی. ایک واری نام حسین دا کئی واری نام شریکت الحسین دا. تخت تے بیٹھ کے یزید دا شمر اے بی بی کونے جدا بار بار نام پہ آندا دا حسین دی بہنے علی دی وڈی دھیے. ہن میرے سید معاف کرے مسائب تے شروع میں ہن پہ کرنا. آدھا حسین دے قتل تو بعد کیا وطن ڈر گئی ہے. آدھا نہیں میں قید کر کے تیرے دربار چ لے آیا. اے بے حیاد جے میرے دربار چ کھلوتی ہے تے کت کھڑی ہے. ہائے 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 ہائے. آدھا او جڑی سامنے چٹے سارا لی ضعیفہ ہے او دی کنڈ دا اولا لے کے کھلوتی ہوئی ہے. آدھا جلدی کر اس ضعیفہ نو حقوڑ ہٹا میرے دربار چ پردیاں دی لوڑ کوئی نہیں. ام آدمی جوانا و شمر تازیانا چاہے 4 قدم ٹر پہ آئے. بی بی فضا آسمان دے پاسے منہ کر گیا دیئے میرا اللہ آج میں نے اتنی طاقت دے میں علی دی دھی دے کونا ہٹا. میرا اللہ میں نے اتنی جرت دے میں علی دی دھی دا برکہ بن کے کھڑی رہا. اور جوانا مکانیاں توڑ شمر آ گیا ہے. اس پہلا تازیانہ مارے ہے انہاں ہتھاں دے لگا جنہاں نال حسین کھدانی رہی ہے. دوجا تازیانہ انہاں ہتھاں دے لگا جنہاں نال محمد دی دھی نو پٹیاں بندی رہی ہے. لگ دے رہے تازیانے ہوندے رہے ہاتھ زخمی. لگ دے رہے تازیانے ہوندے رہے ہاتھ زخمی. لگ دے رہے تازیانے بچدا رہے تیریاں تے میریاں بہناں دا برکا. لگ دے رہے تازیانے بچدا رہے محمد دا کلمہ. کنڈ پچھو بی بی آدھی اماں ہٹ جا میں راضی ہاں. اماں ہٹ جا اماں ہٹ جا اماں ہٹ جا. جدو 5 واری آکھے اماں ہٹ جا اور جوانا بی بی فضا دا بہن آیا. دھی علی دی اچھا نہ بول ماحول تیرے لائق. اگے لوگ شراب پہ پیندے تو علی دی دھیے ماحول تیرے لائق نہیں. میں اس دن واسطے تیرے نانے تو زندگی منگدی رہیاں. میں اس دن واسطے تیرے نانے تو زندگی منگدی رہیاں. لگ دے رہے تازیانے ہوندے رہے میری سین فضا دے ہاتھ زخمی. پیر سجاد شاہ جی تشریف لین. بابا جی پتران دی زندگی ہونے آخری جملہ میں پڑھنے لگا. سیدزادہ نو ممبر پیش کراں. ہاتھ زخمی ہوندے رہے بچدا رہے دین تے کلمہ عزت شرم تے غیرت تے تیری میری بہنہ دھیاں دا برکا ہوندے رہے ہاتھ سین فضا دے زخمی. میری سین فضا کرسیاں دے پاس وے کہ حبشیو تو آڈی غیرت کت گئی ہے. اے
ایک عامر نامی شخص اٹھیا دے ضعیفہ کانے بے غیرت دربار چ ساڈی غیرت نو للکارن والی بی بی دی عامر بہن دربار چ کھلوتی آپ غیرت مند بننا آدھا کیڑی میری بہن بی بی دی دسا کتوں دا وسدا ہے حبش دا بادشاہ اشکبوس تیرے بادشاہ دی کتنی اولاد ہے آدھا اکو دھیے بی بی دی دسا تیرے بادشاہ دی دھی دا کہنا ہے جس آجے ماتم نہیں کیتا آدھا ضعیفہ کچھ دے خیال کر دھی دا نام دے شرابی دا دربار بی بی دی چپ کر میں آپ نے سے دیا اکو دھی ای نام ہے میمون آدھا سچے مدینے آدھے سجدہ دی نوکری چاہیے آدھا اے بھی سچے انہا نام رکھیا فضا آدھا اے بھی سچے مدت والد آگیا دیئے میں نو سنیان او فضا میں تلوار شاہ کیا دا دن شمر اور آلیا اس ویلے بی بی فضا دا اچھا وین آیا ہے بی بی آدھی آمر خبردار اچھا نہ بولی میں کلی نہیں میری کنڈ پیچھے علی دیا دیا اور میری کنڈ پیچھے زہرا دیا نو